رسول الكريم اما بعد فوز بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ساڈی انجمن آڑھتیاں دا اے ساڈی منڈی دی تاریخ دے وچ سب توں پہلا الیکشن ہو رہا ہے پہلا ہمیشہ ہی ہتھ کھڑے کر کے تے نامزد کر دیندے رہے نے لیکن اے سارے بھراواں دا متفقہ فیصلہ ہے کہ اج الیکشن کرانے نے اور میں الیکشن کمیشن مقرر کیتا گیا واں اور اللہ دا لاکھ شکر ہے کہ بڑے پورے منتھ کے نال سارے الیکشن ہوئے نے اور اے ساڈا پہلا الیکشن جے ٹرن آؤٹ 100% ہویا اور جدے ویلے 3 ووٹ صرف رہ گئے نے ووٹ پورے ہوندے نے اساں گنتی کرتے نہیں اس تو بعد گنتی کر کے اعلان کر دینا جڑا صدر اور سیکٹری جڑا یونٹ بنے گا اس دا باقاعدہ اعلان کر دیا جائے گا اور اللہ دا لاکھ لاکھ شکر کہ بہت ہی پورے منتھ کے نال الیکشن ہوئے بڑی اچھی کمپین ہوئی ہے بڑا اچھا ماحول بنیا بڑے الیکشن دی طرح الیکشن کرایا گیا بہت شکریہ میرے سب بھراواں کا سب نے بڑا تعاون کیا کہ پورے منتری کے نال ووٹ کاسٹ کیتے ہیں کوئی کسی قسم کی کوئی پریشانی نہیں ہوئی بسم اللہ الرحمن الرحیم پہلی دفعہ منڈی دے وچ جڑا صاف تے شفاف الیکشن ہو رہا ہے اس تو پہلے دھونے ہلائیاں جاندیاں ہن تے اللہ دے حکم دے نال ایندا بھی 2 سال بعد جڑا الیکشن ہوئے گا کارکردگی دی بنیاد تے ہوئے گا اس الیکشن والا جڑا کام ہے وہ ختم ہو گیا ہے اگوں نویں ٹیماں جڑا کام کرے گا وہ اگوں ٹیم آئے گی تے انشاءاللہ اگے وی ہاں سارے کام کیتے نے منڈی دے تے ایندا وی سارے اہی کرنے نے اللہ دے حکم نال اپنا نام بھی میرا نام نیر بٹ صدر دا امیدوار انشاءاللہ صدر مطلب اگر اللہ نہ کرے الیکشن ہارتے ہو تو دوسری پارٹی دے گل جہار پاواں گے تے انہاں نال تاون وی کراں گے اچھا سارا پورا من ماحول دے وچ سارا الیکشن جڑا ہو رہا ہے بالکل مطمئن ہاں السلام علیکم جی میں میاں اجمل جنہ سیکٹری تے اوتے تے کھڑا ہاں تے انشاءاللہ تعالی بھراواں دے تاون نال کھڑا ہاں تے جو وی ہوئے گا تواڈے سامنے ہوئے گا انشاءاللہ تعالی اسیں جتاں گے اور سلح سلوکی نہ ہو رہا ہے ان شاء اللہ تعالی جہاں بھی آدمی فتح پائے گا اسی سارے دوستوں کے گلے ہار پا کے وہ جیت نو منا گے اور ان شاء اللہ رل مل کے جس طرح اگے کام کردے ہاں ایت کمی انج کام ہوئے گا 2 سال کا ٹور ہے 2 سال تو بعد آئندہ پھر نیکسٹ ٹائم الیکشن ہوئے گا یہ فیصلہ طے ہو چکے ہیں انجمن آڑھتیاں ان صلی اللہ رسول الکریم اما بعد فوز باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم میں حاج ذوالفقار احمد نتائج دا اعلان کرن تو پہلا سب بھراواں دا شکریہ ادا کرنا کہ تساں بڑے پورے منتری کراں تے بڑے اصل طریقے نال تساں الگ ووٹ آ کے کاسٹ کیتے نے میں سب دا بہت زیادہ مشکور ہاں ہن جڑے میں نتائج اعلان کرن لگا واں وہ برائے مہربانی وہ سنن تو بعد دونوں پارٹیاں تو کوئی بندہ نہ کوئی شور مچائے تو نہ ہو ایسے کوئی ٹول ٹمکا کرے تو نہ سارے اسی بھائی ہاں چپ کر کے انائش اپنا سن کے نتائج اپنے اپنے گھروں چلے جانا نتائج کے مطابق گنتی تو مگ ووٹان کا یاسر رفات برائے صدر 18 ووٹ تے محمد منیر بٹ 21 ووٹ تے محمد اجمل 18 ووٹ تے ساجد مہر 21 ووٹ مبارکباد ہوئے